تے مٹھیاں گلاں جیہڑیاں گل میں کردا ہاں نا، انہاں نوں سنیا بڑا غور نال کرو تے انہاں تے عمل وی کیتا کرو۔ تے ایہہ تہاڈے عین فائدے دیاں گلاں۔ تاں ویکھ ایہہ ہوندا ہے، اج تہانوں ایہہ گل دسنی آ، جیہڑے اسی پیسہ مطلب کہ ساڈے کول تھوڑا باہلا ہوندا ہے نا جس ٹائم، اس ٹائم نکلدے آں نا گھروں باہر، تے کجھ انج دے گھر ہوندے نیں جنہاں نا اوہ ساڈا جیہڑا پیسہ نہیں ہوندا، اوہ برداشت نہیں ہوندا۔ آہ لا لو حساب اپنا، ویکھ لو نا، کئی ایسے ایسے بندے نیں نا جنہاں مطلب کہ غربت وچ آن تے یکدم اتاں اٹھدے نیں، اتاں اٹھ کے جس ٹائم پیسہ شیسہ چنگا کما لیندے، ہور نہیں اک ادھا باہر ٹر گئے، اٹلی سپین ٹر گئے، اتھوں پیسہ آیا تاں پہلا جیہڑا تھوڑا جیہا کھلا ماحول وچ رہیا، گڈی شڈی لے لئی، چس لئی، تے جس ٹائم ویکھدے نا کوئی لوکیں وچ ٹردا پھردا یا اگاں پچھاں، تے جیہڑا ہوندا ہے نا پیسے والا بندہ، اوہنوں بھائی اک واری بڑی کوڑ چڑھدی ہے، اک واری بڑا کڑی کے ویکھدا ہے۔ با اج با کمیاں دا چھوہر جیہڑا نا، ہونڈے سوک تے چڑھیا ویندا آ۔ لا لینے حساب، انج گلاں کرسن۔ تے مطلب کہ اک جیہڑی آکڑ نہیں ہوندی، اوہ اپنی تھوڑی وکھوسن، آ انہاں دا جی چھوہر آ انج چڑھیا ویندا آ۔ اوہ چلو، اللہ تعالیٰ انہاں نوں دتا ہے، اللہ تعالیٰ انہاں دے رزق چ برکت پا۔ دعا نہیں کرنی کسے وی، ہے۔ صرف ایہی آکھنا، آ با ٹریا ویندا آ انہاں دا چھوہر، گڈیاں نویاں نویاں لے لئیاں، انج ہو گیا، اوہ فلانا ہو گیا۔ تے اوہ نا کجھ حسد شروع ہو ویندا۔ اوہ جس ٹائم حسد شروع ہو ویندا نا، اس ٹائم اک دلاں دے وچ نا گل ویندی آ، یار اسی تاں کی ہوندا، چنگے بھلے پیسے والے آس، زمیناں والے آس، تاں انہاں کول تاں کجھ آہی وی نہ، مال پٹھا وی کوئی نہ آہی۔ تے ایہہ اج روپیے وچ آ گئے، کتے ساڈے توں اتاں نہ نکل جاون۔ اتھے جا کے نا اوہ مڑ دو حربے تہاڈے واسطے استعمال ہوندے نیں۔ اوہ کیہڑے حربے ہوندے نیں؟ پہلا حربہ ایہہ ہوندا ہے کہ کسے طریقے نال انہاں تہاڈی سنگت بنا لینی ہے۔ انہاں تیرے کول بہن اٹھن بہن وینا، انہاں آکھنا بھئی کسے دے انہاں ذمے لاؤنا، بھئی ایہہ نال لیندو آیا کرو نا۔ جھٹ باہویے انہاں کول ونجاویے ونجوویے، ایہہ تاں نہیں تاں ساڈے نالوں اگاں نہ نکل وینی۔ پر جس ٹائم چار دیہاڑے تسی باہر آندے ہو نا، تے اوہ جس ٹائم ویکھدے نیں با بندہ لین اُتے لگنا والا ہے، تاں اس توں بعد اوہ انج دا حربہ کھیڈسن نا یا مڑ انج the game کرسن نا، اوہنوں کسے نا اپنے سنگیاں دے تھرو ہی نا اوہنوں کوئی یا شراب شروب پیوائی، اوہنوں کوئی نشے تے لایا، اوہنوں کوئی نا انج دا کر چھڑیا نا، نہ اوہ گھر آلیاں دے کم دا رہوے تے نہ باہرلیاں دے کم دا رہوے، تے اپنے جوگا وی نہ رہوے۔ اوہ با جیہڑا ساڈا نواں نواں جوان جیہڑا اٹھیا وا نہیں ہوندا، اوہنوں اک واری آندی آ ہشیاری، با میرے کول پیسہ وی ہے، میں وی پینا، پیک لمنا، شراب پینا، اتھے چرس پی لینا۔ تاں جس ٹائم ودھ کے جس ٹائم اوہ کم شروع کر نہیں چھڈدا، تے مٹھیاں گلاں جیہڑیاں گل میں کردا ہاں نا، انہاں نوں سنیا بڑا غور نال کرو تے انہاں تے عمل وی کیتا کرو۔ تے ایہہ تہاڈے عین فائدے دیاں گلاں۔ تاں ویکھو جس ٹائم اوہ لگ ویندا، نشے تے لگ گیا، کئی واری ہور نہیں تاں کسے انج دے کماں تے لا چھڑیا، غلط کماں تے لا چھڑیا، زناکاری تے لا چھڑیا، با کسے طریقے اس بندے دی بٹھی بہہ جاوے تاں ساڈے توں اتاں نہ ٹر جاوے۔ جے تاں ایہہ ہنج ہی رہون نا، مڑ تاں ساتھوں اگاں نکل ویسن۔ اوہ جس ٹائم انج دے کماں تے لگ ویسی نا، اوہدے کول جے کجھ ہوسی نا، ہر شے اڈا پھڈا چھڈسی، ہر مطلب کہ جنی بوتی شوتی کڈھ چھڈسی، ہر شے دی۔ اوہ جس ٹائم لالچ بن وینا نا، میں اج شراب پینی آ، اج میں چرس پینی آ، اج میں مطلب کہ ٹیکہ لاؤنا ہے، ہولی ہولی نا اوہ بندہ نہیں ہے نا چھوہر جیہڑا، اوہ ٹیکیاں تے ٹر ویسی۔ تے مٹھیا، ایتھے میں گل سمجھاؤنا چاہنا ہے، جیہڑا پیسہ نہیں ہوندا، پیسہ بندے نوں ونجا وی چھڈدا ہے۔ تے جس ٹائم پیسہ کول آ جاوے نا، اس ٹائم نا اپنے آپ نوں انج احتیاط نال رکھو نا، جیویں آہدے نہیں کوئی سونے دی شے سنبھال کے رکھی ہوندی ہے، اوویں ہی اپنے آپ نوں وی رکھیا کرو کہ پیسہ جیہڑا نہیں، ایہہ یکدم ہتھاں وچ چنگا وی نہیں ہوندا تے چنگا ہوندا وی ہے۔ چنگا اس واسطے نہیں ہوندا کیونکہ یکدم جس ٹائم ڈھیر پیسہ آندا ہے نا، تھلے اٹھے ہوئے بندے کول جس ٹائم ڈھیر یکدم آندا ہے نا، اس ٹائم وگڑ ویندا ہے کم۔ تے اوہ سلجھاؤنا واسطے کوئی 100 وچوں کوئی چار بندے ہی ہن جیہڑے سلجھے ہوئے نکلدے نیں تے باقی وگڑ ویندے نیں۔ جس ٹائم انہاں دا ایہہ پوائنٹ کمپلیٹ ہوسی نا، بس چھوہر لگ گیا نشے تے، بیڑا روڑھ چھڑیا سارا کجھ۔ اوہ چھوہر لڑائیاں کرسی، جس ٹائم نشہ ہی ہووے نا، اس ٹائم اوہنوں کے دسنی ہے۔ گھر لڑسی، بھیناں نال لڑسی، کدی کوئی نہ۔ جس ٹائم ویکھسن نا با کم اٹھ گیا وا، اس ٹائم ہن کسے ایسے آہرے لوسن نا، کوئی چار پیسیاں دا لالچ دتا۔ جس ٹائم ہن بھکھ پوندی ہے نا، گڈی ویچ چھڈی، ہر شے ویچ چھڈی، اوہ ہن پیسیاں واسطے مجبور ہو ویندا۔ جس ٹائم مٹھیا چار پیسیاں دی لوڑ پئی ہے نا، اس ٹائم اوہی روپیہ نہیں ہویا، اوہناں آہنا، "اراں آ اوئے، او مازیا اراں ٹر آ، پیسے دی کیہڑی ہے، اپنے کول پیسہ بڑا ای۔" او جس ٹائم او سونا باہنا ہے، اوہنوں کوئی لالچ دینی نا، آ پھادنا۔ تے او بندہ ای تاں ہن توں اگاں انج دلیر بندہ ایں، او تے فلانا ڈھینگڑا ایں، انج کر کر کے نا اوہنوں پیسے دی لالچ دینی، اوہناں آکھنا با ہن جا کے کوئی رگڑ اے، اس وی آکھنا کھلے ماحول نے، کوئی مسئلہ ای، توں آ پیسہ مینوں پھدا، رائفل پھدا، اتوں چار گڈیاں دے، میں ہن وی انہاں اوہدی بتی کاڑے آؤنا۔ تے مٹھیا او ایہہ کم تاں او کمپلیٹ کر لیندے نیں۔ لیکن ایہہ نہیں ویکھدے پئے ہوندے، کسے دا پتر ہے، کسے دا ہو سکدا ہے کلا بھرا ہووے، ہو سکدا ہے دو چار ہوون، لیکن مڑ وی اولاد اولاد ہی ہوندی ہے، او ماء پیو کولوں نہیں برداشت ہوندا۔ تے او نا انج کرا کے نا اپنیاں کوئی رائفلاں شائفلاں پھدائیاں، کوئی اپنا نویاں لیاندیاں، آ پھد یا تیریاں ہی اینی۔ اوہنے اک واری اپنے کول لایا نا، جس ٹائم چنگا بھلا لگ رہیا نا، اوہدے تھرو کسے دے نال کم کڈھوا چھڑیا، کسے دا قتل کروا چھڑیا یا کسے تے کجھ کروا چھڑیا، تے اوہنوں ہو جاوے میں ساری عمر واسطے جیل۔ جیل ہو گئی ہے، تے مڑ جیہڑے پچھلے ہوندے نیں، اوہناں ظاہری گل ہے، اوہناں دی اولاد، اوہناں تاں پیسہ لاؤنا ہی ہوندا۔ او مڑ جیہڑے جوڑے جپاٹے ہوندے نیں نا، او جناب جی 6 مہینے، سال اگاں لا لا کے نا عدالتاں چ پیسے، تھانیاں چ پیسے، اپنا جس ٹائم ہر شے روڑ نہیں بندے، کیونکہ پتراں واسطے ہر کم اوہناں نے حربہ استعمال کر، جتنا پیسہ اوہناں سارا لا چھڑنا۔ حالانکہ اتھوں تک گیم ویندی ہے، کوئی چار ٹوٹے رلائے وی اوہناں نال، کوئی 4 کلے جائی دے، او وی ویچ کے یا کوئی گھر بوہے ویچ کے نا اوہدے اتوں لاؤنا نا، او آ جاوے راتوں رات ساڈا چھوہر باہر، بس ساڈی بے عزتی ہے، ساڈا چھوہر باہر نہ آوے تاں۔ او چھوہر مٹھیا اتھوں تک گھر آلیاں نال اپڑا چھڈدا ہے۔ جس ٹائم چھوہراں دی ہر شے وک ویندی، ہر شے پھتی نکلدی، جیہڑے پچھے شریک ہوندے نا، جنہاں ایہہ کم کرایا ہوندا نال سنگت بن کے، اس ٹائم او تاڑی ماردے نیں، او آہدے نیں، ہن دس با کمیاں دے کدا اسی اتاں وین دئیے۔ ایہو گل ہوندی ہے۔ تے ہمیشہ جس ٹائم پیسہ آ جاوے نا، اوہنوں سنبھالیا کرو۔ سنبھالن بڑا اوکھا ہے، تے ایہدے واسطے نا، اس واسطے تاں میں اج دی ویڈیو جیہڑی بنائی، خاص کر اس واسطے، ساڈے آ چھوہر چھار جیہڑے نیں، نواں نواں پیسہ جس ٹائم ڈھیر آندا ہے نا، اس ٹائم مٹھیا کم خراب کر بہندے نیں۔ تے اج دا میری گل جیہڑی ایتھے میں۔